الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے پڑھیں گے الصلاۃ علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. پھر پڑھیں الصلاۃ یا شفیع المذنبین وعلی گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ڈجکوٹ دے رورل ایریا نل تعلق رکھن والے ساڈے ایک فاضل دوست، عالم نبیل، فاضل جلیل، محترم المقام حضرت علامہ مولانا قاری مدثر مجاہد صاحب رضوی دامت برکاتہم، تین ایک دن قبل انہاں دے سیکٹر اچ محفل میلاد پڑھن دا اتفاق ہویا. بعد از محفل پاک رخصت کر دے ویلے انہاں نے اس خواہش دا اظہار فرمایا کہ جڑا کمنگ جمعۃ المبارک ہے او دے خطبے اچ سرور سروران، بہتر بہتران، بہتر بہتران، دلبر دلبران، رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس دنیا تے آمد اور حضور دی بعثت دا مقصد بیان کرو. چنانچہ میں کچھ خوبصورت گلاں وعلیکم السلام ورحمۃ آباد جزاک اللہ خیرہ. اللہ پاک جل شانہ رام برادران دا پیار قبول فرمائے اور انہاں دی والدہ صاحبہ نو جلدی جلدی شفا عطا فرمائے. عبید اللہ نو گزارش ہے پتر جتھے جا کے آخری ادھے گھنٹے چ سیٹنگ کرنا ہے نا، اوتھے شروع تو ہی کر دے. سمجھتے گیا ہی ہوئے گا.
آخری ادھا گھنٹہ جتھے جا کے پڑھانا ہی نا اوتھے ساری سیٹنگ کر دے بٹھنا دی۔ آج دی تقریر اچ آپ احباب حضور جان عالم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بعثت دے عظیم مقاصد سماعت فرماؤ گے۔ اللہ پاک جل شانہ نے اس دھرتی اتے اپنے نمائندے بنا کے اپنے نبی بھیجے تے کیوں بھیجے؟ وحدہ لا شریک خالق و خلاق کائنات نے یہ دنیائے آب و گل بنائی، اپنی شاہکار مخلوق حضرت بابا آدم علیہ السلام نو بنا کے انہاں دی بائیں پسلی وچوں حضرت اماں حوا نو پیدا کر کے جنت وچ ٹھہرا دیتا۔ شیطان حسد دا شکار ہویا، سا ادوں لیا جدوں بابا آدم تے اماں حوا سلام اللہ علیہ ماں نو اللہ پاک نے دھرتی تے بھیج دیتا۔ ہن شیطان نے اللہ نو چیلنج کیتا سی کہ ربا جدے سامنے مینوں چکانا چاہیا ہی تے مینوں راندہ درگاہ کیتا ہی جدے سبب نال میں ایدی اولاد نو سدھے رستے تے چلن نہیں دینا، میں پٹکاندیاں رہنا ہے۔ تے رب نے او دے چیلنج دے جواب وچ رحمت بھرا اعلان فرمایا سی، جا پھر تو زور لا، آخر تو مخلوق ہیں، تینوں اسی چھٹی دیتی، جا تینوں اجازت ہے، تو ساڑھے بندیاں نو پٹکائیں گا، اسی انہاں نو سدھا رستہ وکھاواں گے۔ تو غلط رستے تے چلائیں، اسی انہاں نو سدھے رستے تے چلاواں گے۔ چنانچہ اللہ پاک جل شانہ نے حضرت آدم علیہ السلام دی اولاد واسطے رشد و ہدایت دا پیغام دے کے اپنے انبیاء تے مرسلین دی بعثت دا سلسلہ شروع فرمایا۔ حضرت آدم علیہ السلام خود بھی ماشاء اللہ نبی نے، تو نبی اللہ دا نمائندہ بن کے آؤں ہے۔ نبی دا کم میں ہوندہ ہے، نبی دی نبوت دی ذمہ داری اے ہوندی ہے کہ انہیں بندگان خدا نو رسے ہوئے بندیاں نو دوبارہ اللہ نال منا کے راضی کراؤنا ہوندہ ہے، اور بندیاں نو شیطانی رستے تو بچا کے رحمانی رستے دا راہی تے مسافر بناونا ہوندہ ہے۔ تھوڑی دیر کھلا رکھ تھوڑی دیر کھلا رکھ مل کے بولیے سبحان اللہ۔ تھوڑی جی آواز کھول دے بیٹے، اللہ تینوں جزاواں عطا فرمائے۔ نبیاں دی بعثت دا آمد دا مقصد کی یہ کہ بندیاں نو شیطانی رستے تو بچانا، رحمانی رستے دا مسافر تے راہی بناونا۔ چنانچہ اے ہی ساڑھے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت اور آمد دا اولین مقصد ہے۔ اللہ نے اس حقیقت دی نقاب کشائی کی تھی 28واں پارہ سورۃ الجمعہ، سورہ جمعہ دی آیا مقدسہ نمبر 2۔ مالک فرماندے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
و پروناؤن اسم ضمیر مراد اللہ پاک دی ذات گرامی مبتدا اگے ابتدائے خبر الذی اسم موصول اللہ فرماندہ ہے اللہ اوے باعثا ثلاثی مجرد باب فاتح یفتح فتحا بہو وفاتح وچوں باعث یبعث بعثا فہو باعث باعثن دا مطلب بھیجنا ہندہ ہے مراد اعلان نبوت اصطلاحی اعتبار نہ لیا جاندہ ہے اللہ فرماندہ ہے اللہ اوے وہ جن بھیجیا فی الامیین رسولا ان پڑھا دے اندر اپنا شاہکار تے اپنا شاندار رسول اپنا شانہ والا عزتاں والا رسول امیون دے گروہ اندر بھیجیا مراد عرب دے مکہ شریف دے بالخصوص ان پڑھ لوگ میں قربان جاما اتھے کنیاں یہودیاں دے ٹیڑ جمروڑ اٹھے او قرآنی جملے نو بنیاد بنا کے گیندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگر سچے نبی بن کے بھی آئے نے تے ایک مخصوص طبقے واسطے مکے دے علاقے واسطے عرب دے سیکٹر واسطے رسول بن کے آئے نے کیونکہ اللہ نے قرآن وچ کہہ دیتا فی الامیین رسولا تے ساڑھے عالمانے توحید و رسالت دا علم بلند کرن والے آنے اگو دند کھٹے کرن والا جواب دیتا انہاں نے آکھیا مر جانے ہو تو انہوں فی الامیین والی آیت دیس پئی تے جس قرآن وچ فی الامیین دے الفاظ آئے نے اتھے وما ارسلناک الا رحمت للعالمین والے لفظ نہیں جے دکھائی دیتے اللہ قرآن وچ حضور دی رسالت آمادہ اعلان پیا کر دے وہ ارشاد فرمان دے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا فرماندے پیاری حبیب لبانوں کھول کے زبانوں بول کے تسی ارشاد فرما دیو اے الناس اے لوگو اے الناس دا ورڈ قبلہ ساری کائنات دے انسانانوں اپنے اندر سموئے ہوئے وے اللہ فرماندے محبوبہ زلفاں لہرا کے مسکرا کے کہہ دے وہ اے کائنات رنگ بو دیو پاسیو میں تواڈے ساریاں وال اللہ دا رسول بن کے آیا بلند آواز سے بولا کریں نا نعرہ رسالت میں قربان جاؤں جس قرآن وچ فی الامیین دیاں آیتاں آئیاں اسے قرآن وچ اللہ ارشاد فرمان دے پیارے حبیب وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا اونچا بولا کریں نا وہ میلاد پڑھ پڑھ اسی تھک گئے اللہ جانے تو انہوں کیڑی چیز تھکا گئی ہے کبھو سبحان اللہ میں قربان جاؤں مصطفیٰ پاک نو مخاطب کر کے کائنات دا رب رب ارباب قدس الاقداس واجب الوجود ارشاد فرمان دے پیارے حبیب اسی دوانو سارے جہانا واسطے نذیر بنا کے بھیجیا بشیر بنا کے بھیجیا تسی ساری انسانیت نو خدا دے قہر تو ڈران والے جنت دیاں خوشخبریاں سنان والے بنا کے مبعوث کیتے گئے ہو اللہ اکبر سورہ فرقان دا ابتدائی حصہ بھی قابل ذکر ہے قابل غور قرآن دیاں ساریاں آیتاں قابل ذکر ہوندیاں نے مگر اس موضوع وچ اگر نہ پیش کرانگا موضوع ادھورا رہ جائے گا اللہ فرماندہ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیر
اونچی آواز میں بولے نا سبحان اللہ۔ سلطانی صاحب آباد رہیے، چشم ماں روشن دل ماں شاد، موسٹ ویلکم جی آیا نو۔ میں صدقے جاواں میرے نبی نو مخاطب کر کے او میرا رب ارشاد فرماندے پیارے حبیب انہاں لوکاں نو کہہ دے برکتاں والا او رب او جن نے اپنے عبد خاص نو العالمین واسطے نذیر بنا کے بھیجیا۔ قبلہ العالمین دے لفظ بھی قرآن پاک وچ موجود نے نا، او فی الامیین دیاں آیتاں پڑھ کے مصطفیٰ دی نبوت نو محدود قرار دین والے او یہودیو قرآن وچ للعالمین نذیرہ دے الفاظ دستے نے، اور جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک محمد مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ آباد بلند آواز سے بولیں سبحان اللہ۔ میں قربان جاواں میرے تے تواڈے کریم نبی دی بعثت دا مقصد اللہ قرآن وچ فرما رہی ہے ان پڑھاں وچ شاناں والا رسول بھیجیا منہم انہاں دا ہم علاقہ۔ اے کئی منہم تو اپنے ورگا ہی سمجھ بیٹھے، میں قربان جاواں کشتی چلان والا بھی قبلہ انسان ہی ہوندے، کشتی چ بہن والے بھی انسان ہی ہوندے نے۔ جڑے کشتی چ بہندے نے انہاں نے پار لگنا ہوندے، جڑا چلان والا ہوندے انہیں پار لانا۔ اللہ جانے میں کی گئی جانا مصطفیٰ پاک علیہ السلام منہم آئے انہاں دے وچوں، یعنی انہاں دے علاقے جو آئے، انہاں دی نسل جو آئے، انہاں دی جنس بشریت نوع آدمیت و انسانیت وچوں تشریف لے کے آئے۔ اللہ فرماندے نبوت دی ریسپونسبیلیٹیز کی نے، حضور دی بعثت دا مقصد مصطفیٰ دیاں نبوت والیاں ذمہ داریاں کی نے۔ یتلو علیہم آیاتہ آمنہ دا چان انن زلفاں لہرا لہرا کے مسکرا مسکرا کے او دیاں آیتاں پڑھ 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 کے سناندہ ہے۔ وَيُزَكِّيهِمْ انہاں پاک فرماندہ ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہاں کتاب دی تعلیم نل آراستہ کر دے، زیبر تعلیم حکمت نل آراستہ و پیراستہ کر دے۔ ویسے تے قبلہ اللہ دی کتاب کتاب خدا کتاب خدا قرآن حکیم میں حکمتاں والی کتاب ہے، مگر ایتھے واو آتفا یہ دسدا ہے کہ الکتاب دیاں حکمتاں ہور نے، الحکمہ ایک کسے ہور چیز نو کیا گیا۔ تفسیرہ پڑھو کہندے نے الحکمہ تو مراد محمد پاک دی پاک سنت، مصطفیٰ پاک دی پاک حدیث۔ اللہ فرماندے جڑا سونا اسی بھیجے آئے نا او سادیاں آیتاں پڑھ پڑھ کے سناندا ہے، حدیثاں پڑھ پڑھ کے لوکاں نو سرفراز فرماندا ہے، اور سنتاں وکھا وکھا کے دیوانے بناندا ہے۔ اللہ فرماندا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، حالانکہ اس تو پہلے او جہالتاں وچ ڈبے ہوئے سن، او میرے کریم آقا آئے جہالتاں دیاں اندھیر راتاں وچ رشد و ہدایت دے نور دے دیوے جل گئے۔ آقا آئے قبلہ اندھیرے ختم ہو گئے، اجالے شروع ہو گئے، میرے نبی آ گئے جہالتاں دے گھٹا ٹوپ اندھیرے مک گئے۔ میرے نبی نے جاہلیت دی دلدل وچوں ہاتھ پھڑا کے لوکاں نو کڈ کے فراز ہدایت تک پہنچا دیتا، تے ہر سانس عبادت ایک پیج تے میں لکھی ہے لے کے ہر کمال آ گیا، آمنہ دلال آ گیا، لے کے ہر کمال آ گیا، آمنہ دلال آ گیا۔ جڑے بندے کہن قادری صاحب دی طرز صحیح نہیں، تسی صحیح لا کے بکھاؤ ہاں ذرا، لے کے ہر کمال آ گیا، آمنہ دلال آ گیا، آمنہ دلال آ گیا، بولو آمنہ دلال آ گیا،
آمنہ دلال آ گیا لیتے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا بن کے بے مثال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا بن کے بے مثال آ گیا بولو نا آمنہ دلال آ گیا جے دی دار دی جھلکے ابن یعقوب دی طلب او صاحب جمال آ گیا آمنہ دلال آ گیا بولو آمنہ دلال آ گیا بیٹے آباد رہو ہر غم تو اللہ دے حکم نال آزاد رہو کبو آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا بولو آمنہ دلال آ گیا عقیدہ توحید نو ظہیر مل گیا عروج ہی عروج میرے آقا دی بعثت دا مقصد آہا عقیدہ توحید نو ظہیر مل گیا عروج ہی عروج کفر نو زوال آ گیا آمنہ دلال آ گیا ایتھوں آواز آوے کفر نو زوال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا لے کے ہر کمال آ گیا آمنہ دلال آ گیا آمنہ دلال آ گیا مرحبا چشم ماں روشن دل ماں شاد اے میریاں اکھاں بند ہوندیاں نے کئی بندے باہروں سلام کردے نے تے میری اکھ چونکہ بند ہوندی ہے مینوں نظر نہیں آوندا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ عثمان قادری دے ابا جی نو اللہ شفاواں عطا فرمائے ایک ہور ساڈا بڑا پیارا بیٹا ساڈے خاندان دا انتہائی وفادار حضور دا سچا غلام شاہ کوٹ نل اس بچے دا ہم نام تعلق رکھن والا محمد عثمان قادری میرا انتہائی دل ربا بیٹا آج کل پریشان ماما تو بغیر پلن والے بچے پریشان ہی رہندے نے ساری زندگی ماما دے پیار نو ترس دے رہندے نے اللہ میرے بچے دیاں پریشانیاں اور سراسیمگیاں نو خوشحالیاں خوشیاں تبدیل فرمائے صدقے جاواں میرے نبی دی آمد دا مقصد جیسا کہ آپ سماعت کر چکے نبیاں دی آمد دا مقصد کی ہوندے بت پرستانو ستارہ پرستانو چاند پرستانو سورج پرستانو نت پانی تے انہاں دسنا کہ بھئی وحدہ لا شریک ہی ساڑے سجدیاں دا حق رکھ دے میرے نبی پاک علیہ السلام نے بھی شرک و کفر دیاں ہنیریاں راتاں اندر توحید دا دیا جلا کے بھی کھایا بڑیاں نیریاں چلیاں صدقے جاواں اے ابو لہب بھی ایک نیری دا ہی نام ہے نا ابو جہل بھی تے ایک کفر و شرک دی آندھی دا نام ہے مگر میرے نبی نے جڑا توحید دا دیوا جلایا کوئی اندھیری رات دے وچ چلن والی آندھی تیز ہوا دھند ہوا او دا کچھ بھی نہ بگاڑ سکی میں قربان جاواں لوگاں نے لات منات عزا حبل نائلہ نو اپنا رب بنا لیا کوئی لکڑی دا بت بنا کے پیا پوج دے قبلہ کوئی پتھر دا بت بنا کے پیا پوج دے کوئی اپنے ہتھاں دے نال مٹی کھرچ کے مٹی نو گو کے مٹی دا بت بنا کے اس مٹی دے باوے دے اگے سجدے کر دے میرے رب نے اللہ نے مصطفیٰ پاک نو اپنے حبیب نو بعثت دا مقصد میرے رب نے دسیا فرمایا پیارے حبیب سورہ مدثر دا آغاز ہو رہا ہے یا ایھا المدثر اے چادر اوڑھن والیا اونچی اونچی بولا کرے نا اے
چادر اوڑن والی قم فانذر اے پیارے حبیب اٹھو نظر آ لوکاں نو میرے قہر تو ڈراؤ جہنم دی شولے مار دی ہوئی آتش تو ڈراؤ اے میرے پیارے حبیب و ربک فکبر اپنے رب دیاں بڑائیاں تے کبریائیاں سناؤ میرے نبی نے لات دے پجاریاں نو منات دے عبادت گزاراں نو جھوٹے معبودان باطل دے سامنے سرب سجدہ ہون والیاں دی گوش مالی کی تھی اور میرے نبی نے دسیا او جنہاں نو ہتھاں نال بناؤندے ہو اے تواڈے سجدیاں دا حق نہیں رکھ دے آؤ تانوں دسیے کون ہے ساڈے سجدیاں دا حقدار سونیو دسو کون ہے تواڈے سجدیاں دا ساڈے سجدیاں دا حقدار اللہ نے فرمایا محبوبہ کہہ دے قل کہہ دے ہو واللہ احد اللہ ایک کوئی ہے اللہ الصمد اللہ بے نیاز محبوبہ تو کہ اللہ ایک وے کیونکہ ساری کائنات دا اللہ ایک کہنا ایک باز ہے محبوب دا اللہ ایک کہنا ایک باز ہے محبوبہ گواہی دے کے شہادت دے کے نعرہ مار کے کہہ دے اللہ بے نیاز ہے لم یلد ولم یولد کوئی کہندہ سی فرشتے اللہ دیاں بیٹیاں کوئی کہندہ سی عزیر نبی اللہ دا بیٹا بن کے آیا کوئی کہندہ سی عیسیٰ کلمت اللہ روح اللہ مریم کواری بطول دا پاک بیٹا اللہ دا بیٹا بن کے آیا میرے مصطفیٰ دی زبان وچوں اللہ نے اعلان کرایا میرے آقا دی بیعت دا مقصد جھوٹے بت تڑوا دیتے 360 کعبے جڑے رکھے سن مصطفیٰ نے زلف لہرا کے جلال وچ آ کے فرمایا اے تواڈی عبادت دا حق نہیں رکھ دے اور تواڈی عبادت دا حق صرف او دا ہے لم یلد ولم یولد اور جیڑا کسے چو جنمیاں نہیں جیدے وچوں کوئی جنم نہیں سکدا اور جیڑا نہ کسے دا باپ ہے نہ کسے دا بیٹا ہے اور کلہ ہے تے اللہ ہے ولم یکن لہ کفوا احد او دے ورگا ہے ہی کوئی نہیں سجدے کرنے دے تے انہوں کرنے دے تے پچھلے جمعے میرے پیارے مرید پیارے بچے حماد قادری نے فرمائش کی تھی سی آواز پوری کر دئیے جن کل جہان بنایا اس ذات نو سجدے کرے آ کر اللہ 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 جن کل جہان بنایا اس ذات نو سجدے کرے رامے صاحب آباد رہو اللہ تواڈی امی جان نو جلدی جلدی شفا یاب فرمائے جن کل جہان بنایا ہے اس ذات نو سجدے کرے آکر جن گلشن سارا سجایا ہے کبھو نا اس ذات نو سجدے کرے آکر اس ذات نو سجدے کرے آکر اس ذات نو سجدے کرے آکر بھئی اے اللہ دا پیارے اے او حق دیاں گلاں جڑیاں اسی ممبر تے بیٹھ کے کری دیاں نے اے اسے گل دا نتیجہ ہے قبلہ کہ احباب دور و نزدیک تو آؤندے نے اے سرگودا تو رامے صاحب اسی سرگودے تقریر کرنگے انہاں نے کڑانگی پان دی از بس کوشش کی تھی آخری وقت تک جدوں تک سرگودا ٹپ نہیں گئے اسی قبلہ انہاں نے کڑانگی پوری فٹ رکھی کہ ساڑھے کار آونا جے اے اللہ اکبر ساڑھا بھی دل سی کہ انہاں دے آستانے تے حاضر ہوئیے مگر جو اللہ نو منظور چونکہ سرگودے دے رستیاں تے پانی کھلوتے اکثر رستے بند کیتے نے اسی بڑی دیر نل پہنچے تے واپسی تے بھی دیر ہو گئی اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے توڑا پیار یاد روے گا جن گلشن سارا سجایا اس ذات نو سجدے کرے آ دکھانو پرے کیتا جن نے سکیانو ہرے کیتا جن نے اجڑے ہویا نو بسایا اس ذات
نو سجدے کرے آ گئے اس ذات نو سجدے کرے آ گئے اس ذات نو سجدے کرے آ گئے قادری صاحب حیاک اللہ تبارک و تعالی تواڈی کیا بات ہے جن پسپا ظالم نو کیتا باطل دا کالا منہ کیتا جن حق دا ڈنکا بجایا اس ذات نو سجدے کرے آ گئے جن گلشن زارا سجایا اس ذات نو سجدے کرے آ بندیاں نہ دیر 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 تم تو جا سجدے کر میرے نیڑے آ قرآن جس فرمایا اس ذات نو سجدے کرے آ کر مستوں کے گب اس ذات نو سجدے کرے آ گئے اس ذات نو سجدے کرے آ جنہیں کی تھی ظہیر ہے بایت بھی جنہیں دتا ہے فن خطابت بھی جنہیں بولنا تینوں سکھایا اس ذات نو سجدے کرے آ گئے جنہیں بولنا تینوں سکھایا اس ذات نو سجدے کرے آ آباد ربو توڑا پیار میرا سرمایہ حیات لیٹس گو اگے چلیے عنوان نو اگے کھڑیے ذرا میرے آقا کریم علیہ السلام نے توحید و رسالت دا پیغام دیتا توحید دا دیا کنج جلایا تسی سمجھ گئے صدقے جامع اگلا رسالت دا پیغام کنج دیتا پہلے اعلان کیتا لوگو میں اللہ دا رسول بن کے آیا توڑے ول پھر میرے نبی نے ایک اپنی بیعت دا اور مقصد اچھے طریقے نل نبھایا قبلہ توڑا پیار میں نو یاد رہے گا سیالوی بابا توجہ نل سنی ادھر اگلا مقصد بیعت مصطفیٰ میرے نبی نے آدم تو لگ کے عیسیٰ دی کر سارے نبیان دی نبوت تصدیق دی مہر لائی تصدیقی سگنیچر دیتے دسیا لوگو اے اللہ دے سارے نبی حق لے کے آئے اللہ دے نمائندے بن کے آئے اونا دیاں کتاباں دیاں تصدیقاں کی دیاں آہا ایتے اللہ نے قرآن وچ وضاحت کر دیتی ازلی رب دے ازلی فیصلے سن کے بلا کہ مصطفیٰ پاک علیہ السلام کو نبیاں دی تصدیق کروانی ہے نبیاں دیاں کتاباں تے صحیفیاں دی تصدیق کروانی ہے اللہ دا پیارا کلام تیسرا پارا سورۃ آل عمران دی آیا منورہ نمبر 81 وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ نعرہ تکبیر ہاتھ چوک کے بول میرا ویر نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرکار کی آمد سرکار کی آمد ہے نور کی آمد پر نور کی آمد دلدار کی آمد غمخار کی آمد نعرہ حیدری اللہ دی رحمت نہ ہوئے حضور دا صدقہ نہ ہوئے
कादरी साहब दे नारे ना होण ते मिनी थरमास विच धुआं उड़ांदी हुई भाप छड्डदी हुई चाहे ना होवे तुसीं ते सानूं लै दे गए सो मुस्कुरा के कह दिओ आ कमलिओ हुजूर दिओ कमलिओ कमली वाले दिओ कमलिओ तुहाडे चेहरे दी मुस्कुराहट वेखण वास्ते कहा है बई जिन्हां ने थरमास खरीदिया मेरे वास्ते जिन्हां ने चाय बना के विच पाई ते जिहड़ा ए बच्चा साडा खिदमत गुजार ए सानू बार बार लिया के पेश करदा है अल्लाह सबना नू जज़ावां अता फरमाए। मैं कुर्बान जावा अल्लाह पाक जल्ला शानुहु नक्शा पेश फरमांदा आलम अरवा विच रब करीम जल्ला शानुहु ने मीसा के अंबिया वाला जलसा कीता अपनी शान उलूहियत के मुताबिक सारे नबियां नू इकट्ठा करके मेरे अल्लाह पाक जल्ला शानुहु ने खिताब कीता फरमाया ए नबियो ए रसूल ए पैगंबराने गिरामी रब हुक्म वे अल्लाह पाक ने इरशाद फरमाया जदों मैं तुहानू नबुव्वतां दे दियां हिकमतां दे दियां किताबां दे दियां अजमतां दे दियां शाना दे दियां वकार दे दियां तौकीर दे दियां शरीयतां दे दियां कवानीन दे दियां ज़ाबते दे दियां लाहा अमल दे देवां फिर तुसी दुनिया ते चले जाओ लोग तुहाडे नारे मार मार के तुहानू सल्यूट करदे होण तुहाडे कलमे पढ़दे होण तुहाडीआं शरीयतां चलदियां होण तुहाडे नाम दे सिक्के चलदे होण ثم جاءكم رسول پھر رسولاں چوں شاہکار رسول آ جائے ختم نبوت دا تاجدار رسولاں دا شہنشاہ آ جائے اگر تواڈے ہوندیاں مصطفیٰ جان رحمت نو اسی کل دیویے فرمایا پھر او رسول آوے مصدق لما معکم جڑا تواڈے نال جان والیاں عظمتاں دی کتاباں دی صحیفیاں دی تصدیق کرے اے ابراہیم صحیفے تیرے ہون گے تصدیق تیرا سونا پوترا کریم محمد کرے گا اے موسیٰ تورات تواڈی ہوے گی تصدیق آمنہ دلال کرے گا اے داؤد صاحب تخت و تاج نبی زبور تواڈی ہوے گی تصدیق ختم نبوت تاج والا کرے گا اے موسیٰ تورات تواڈی ہوے گی تصدیق عبداللہ دا جان کرے گا اللہ اکبر اے میرے نبی دی بعثت دا مقصد سی نبیاں دیاں کتاباں دی تصدیق کرنی نبیاں دی حقانیت تے مہر لانی انہاں نو سچے نبی رسول مرسل پیغمبر ثابت کر کے بھی خانا میں صدقے جاواں اللہ فرماندا ہے اے پیارے نبیو جدوں او سونا آ جائے لتؤمنن بہ ولتنصرن میں ساری آیت دا ترجمہ نہیں کرنا بس ہے دو لفظ پڑھن لگا دو لفظ عنوان نو اگے لے کے چلن لگا صدقے جاواں رب فرماندا ہے پیارے نبیو ربا حکم ہوے اگر تواڈے ہوندیاں آمنہ دلال مرشد کائنات ہادی کائنات آ جائے نا اے نبیو تے اے پیغمبرو تے اے رسولو اپنا کلمہ چھڑنا جے محمد دا کلمہ پڑھنا جے امتیاں کولوں اپنا کلمہ چھڑوانا جے محمد دا پڑھوانا جے اگر کدیو دے دشمن میدان سجا دین ہتھاں چ نیزے تے تلواراں پھڑ کے محمد دیاں کالیاں کالیاں زلفاں دے کنڈلاں دے پیرے دار بن کے بھی خانا جے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم او میں قربان جاواں اے میرے نبی دی شانے میرے آقا کریم علیہ السلام ہادی بن کے آئے رہبر بن کے آئے سارے نبی اللہ دی طرفوں مجازی اعتبار نال ہادی بن کے آئے لیکن کوئی ایک قبیلے دا ہادی بن کے آیا کوئی ایک پینڈ دا ایک ویلیج دا ایک قصبے دا ہادی بن کے آیا کوئی ایک صوبے دا سمجھان واسطے کہہ رہے ہیں پہلے تے صوبے ہوندے ہی نہیں سن ہون صوبے بنے نے میں سمجھان واسطے کہہ رہے ہیں کوئی ایک کنٹری دا ایک سلطنت دا ہادی بن کے آیا پر میرا نبی کنہ کنہ دا قادری ملنگا کنہ دا ہادی بن کے آیا میرے مصطفیٰ دی حدیث سنیو گلنو اگے لے کے جاما مسند امام احمد بن حنبل 52 جلداں والا نسخہ جدید تحقیق تخریج تزئین تے آرائش دنل چھپیا ہویا الرسالت العالمیہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 36 صفحہ نمبر 551 حدیث نمبر 22218 سرگودے آلیو مزہ آیا کہ کوئی نہیں میں
صدقے جاوا میں حدیث پڑھن لگا ان ابی امامہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ بعثنی رحمتا وہدا للعالمین او کما قال ہدایت بلا شبہ اللہ دے ہاتھ چ یہدی من یشاء اور جنوں اللہ چاہندا ہے ہدایت عطا کردا ہے پر اپنے نبیاں نو اونے مجازی اعتبار نال ہادی بنا کے بھیجیا ہے مصطفیٰ پاک دی شان سارے نبی کوئی اپنی ایک بستی واسطے ہادی بن کے آیا کوئی ایک شہر واسطے ہادی بن کے آیا پر میرا نبی العالمین واسطے ہادی بن کے آیا العالمین واسطے رحمت بن کے آیا صدقے جاواں تے میں ہر سانس عبادت ایک صفحے تے لکھی ہے اوے حبیب رب اکبر کی کوئی او دیری سے کرے اوے حبیب رب اکبر کی کوئی او دیری سے کرے اوے حبیب رب اکبر کی کوئی او ریس کرے کی کوئی عہدی ریس کرے سورے نبیان دا او سروے کہنے کی کوئی عہدی ریس کرے ہاں کی کوئی عہدی ریس کرے ساتھو آباد رہو میرے پتروں کی کوئی عہدی ریس کرے پھول کھیڑ دینے جد او حسدہ بدل او دے صدقے بسدہ سارا مجمع ایک پاسے ہو سائیں کلہ ہی ایک پاسے ہو ادھر نمو کر کے انجن کری جاؤں ہے اور تیری کیا بات ہے پترہ میری زندگی دی اللہ تینوں لاوے اور پھول کھیڑ دینے جد او حسدہ بدل او دے صدقے بسدہ بدل او دے صدقے بسدہ او دا صدقہ پہنچے گھر گھر کی کوئی او دیری سے کرے کبو کی کوئی او دیری سے کرے کی کوئی او دیری سے کرے جتی پیر کئی بندے کہتے ہیں جی وہ محمد ساڑھے ورگے سن جی ساڑھیاں بھی دو اکھاں اونا دیاں بھی دو اکھاں ساڑھے بھی دو کان اونا دے بھی دو کان فرق تے کوئی نہیں ایڈا میں انہوں نے کہہ رہے ہیں جتی پیر دی جتی ہوندی جتی پیر دی جتی ہوندی تاج دلاتے تاج سراتے سجدے نے رضوان قادری پتر اللہ تو انہوں سارے پرامہ نو شاد و آباد رکھے اے تین بچے ساڑھے تین سگے پرا مرید نے چوتھا انہوں دا پرا محمد عرفان اے پسرور دے کسے رورل ایریا چ رہندے نے انہوں دے پرا لیکن سیالکوٹ سٹی جراتی ساڑھا خطاب سی اوتھے قافلہ بنا کے آئے ہوئے سن اے اللہ دا دلان چ پایا ہویا پیارے قبلہ بندیاں دا کوئی کمال نہیں ہوندہ بندے کی قبلہ سا آیا تے آیا نہ آیا تے نہ آیا اے اللہ ہی دیوے بال دیندے اے او دیاں شانہ ورنہ میں مٹی مٹی چ مل جانا میری کی اوقات کی حیثیت پترو اللہ تنو شاد و آباد رکھے جتی پیر دی جتی ہوندی تاج سراتے سجدے نے تاج سراتے سجدے نے میں آہ کر او سونا برتے کی کوئی او دیریس کرے سبحان اللہ کبو کی کوئی او دیریس کرے کی کوئی او دیریس کرے
जिन्होंने स्वाद आ रही है वो बंदे बोलणगे सुभान अल्लाह। मेरे करीम आका अलैहिस्सलातो व तस्लीम ने नबियां दी नबुव्वत दी तस्दीक जरूर की थी किबला, आसमानी किताबां दी तस्दीक जरूर की थी, सहीफियां दी तस्दीक जरूर की थी, मगर मेरे नबी पाक अलैहिस्सलाम ने कुरान अपना पेश किया, अपनी नबुव्वत दा ऐलान किया। किसी नबी दी नबुव्वत दा इनकार नहीं हो सकता, किसी किताब नूं झूठा नहीं किया जा सकता। हाँ उन्हां च तब्दीलियां हो गई, वो ते अज़हरु मिन अश-शम्स, वो सारियां किताबां फी नफ्से ही सच्चियां, इल्हामी किताबां, समावी किताबां, मगर मेरे नबी ने अपना कुरान पेश किया। क्यों ना कर दे, मेरे नबी दी बेअसत दा एक मकसद ये भी है कि अल्लाह दा कुरान, अल्लाह दा कलाम पूरा पूरा उम्मत तक पहुंचा देन। मेरे नबी ने पहुंचाया। अल्लाहु अकबर। ते सदके जावा ए जिहड़ी गल पढ़न लगा तकरीर नूं चार चांद लगाण वाली गल है। इमाम अबू दाऊद सुलेमान बिन अशअस सिजिस्तानी अलैहि रहमा दा कलमी इल्मी शाहकार अल मरासील मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है। एक किताब है मुस्तताब अरबी जुबान दी किबला मुअस्ससतुर रिसाला बैरूत विचों छपी हुई अल मरासील। ए मुरसलुन दी जमा है। मुरसल ओ हदीस हुंदी है जिहदे विच सहाबी गायब होवे, यानी ताबई डायरेक्टली मुस्तफा पाक तो रिवायत करके सुना देना। सदके जावा इस किताब दे सफ़ा नंबर 321 हदीस नंबर 455 हजरत जनाब उमर बिन खत्ताब रदी अल्लाह तआला अन्हु आप एक दिहाड़े गुजर रहे सन। यहूदियां दी महफिल सजी हुई। यहूदियां दा पादरी अपनी पब्लिक नूं, अपनी आवाम नूं कुरान यानी उन्हां दा कुरान पढ़ी जाने वाली किताब, उन्हां वास्ते कुरान तौरात शरीफ है। अपने कुरान, अपने कलामे इलाही तौरात शरीफ विचों दुआवां बंदियां नूं याद करवा रही है। ओ पुत्रो असी अल्लाह दियां दसियां दुआवां छड्ड बैठे। असी जदों दुआ मंगने या अल्लाह धी चाहिदी है, या अल्लाह पुत्र चाहिदा, या अल्लाह गड्डी चाहिदी है, गड्डी एक के दो कर दे, कोठी एक के दो कर दे, मुरब्बा एक के दो कर दे, भाई सब नूं चाहिदियां ने चीज़ां। अल्लाह सब नूं हक हलाल दियां अता करे, मगर दुआवां ते ओ मंगो ना जड़ियां अल्लाह दे हबीब सिखा गए ने। हजरत उमर फसामी अहम खलो के उन्होंने सुनन लग पे। यज़कुरून दुआ अमीन तौरात, और तौरात दी एक दुआ पढ़दे पे। उमर बिन खत्ताब नूं दुआ एडी चंगी लगी, चमड़े दे टुकड़े ते दुआ लिख लई। पढ़दियां पढ़दियां याद करदियां करदियां दिल बरे कायनात दी बारगाह च आ गए। मेरे मुस्तफा ने वो दुआ सुनी तौरात वाली, हुजूर दे चेहरे ते जलाल आ गया। सहाबा ने जदों तवज्जो दिलवाई, अमीर उमर फारूक कहंदे ने सोहणियो मैं जान दी अमान पावां ते पुछ सकना वा क्या ये तौरात विच आई हुई दुआ नहीं? तौरात अल्लाह दी समावी आसमानी अच्छी सच्ची किताब नहीं? क्या ये मूसा ते नाजिल होने वाली किताब नहीं? सदके जावा मुस्तफा पाक ने जलाल विच आके जुल्फां लहरा के फरमाया, ए उमर ये सच्ची किताब है, मगर साडे कुरान तो बाद इन्हां सच्चियां किताबां दी भी तालीम दी लोड़ नहीं। दुआवां पढ़नियां नहीं ते ओ पढ़ ओ जड़ियां जिबरील कुरान विच मैं मुहम्मद वल लेके आया है। ऊंची बोला करे ना यार। फरमाया दुआवां पढ़नियां नहीं ते ओ पढ़। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन्नार। दुआ पढ़नी होते हो पढ़ जड़ी मासूरा दुआ अल्लाह ने मेरे ते उतारी। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकुनन्ना मिनल खासिरीन। दुआ पढ़नी होती हो पढ़ जड़ी अल्लाह ने मैनू सिखाई है। रब्बी जअलनी मुक़ीमस सलाति व मिन ज़ुर्रिय्यति रब्बना व तक़ब्बल दुआ रब्बना ग़फिर ली व लिवालिदैया व लिवालिदैया व लिवालिदैया वलिल मुअमिनीना यौमा यक़ूमुल हिसाब।
حضور جانے کائنات نے فرمایا اے قرآنی دعاواں پڑھیا کرنا. حضور نے فرمایا ان اللہ بعثنی خاتما واعطیت جوامع الکلم وخواتمہ. اے پیارے عمر بن خطاب اللہ نے میرے تے نبوت دا سلسلہ ختم کر دیتا. ہونا سارے نبیاں دیاں تعلیمات نو اللہ نے میرے قرآن وچ یکجا کر کے مینوں عطا کیتا. میری زبان نو جوامع الکلم تو مشرف مسعود تے سرفراز فرمایا او مینوں اینڈ والیاں گلاں عطا کر دتیاں گئیاں. میرے تے نازل ہون والیاں گلاں تے اخیر ہو گئی. ہن کسے آسمانی کتاب دی وی تعلیم دی لوڑ نہیں. قبلہ آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا. بلکہ مشکات وچ لکھیا ہے تورات دے ورکے لے کے حضرت عمر فاروق حضور دی بارگاہ چ حاضر ہوئے. مصطفیٰ پاک نے ٹھوڈی تے ہاتھ رکھ کے متھا چوم کے فرمایا اے عمر اے تورات اتے ہن ہے سچی کتاب الہامی سماوی کتاب مگر اے دیتے ہن عمل کرن دی لوڑ نہیں کیونکہ میرا قرآن آ گیا. ہن موسیٰ دی نبوت نو سلیوٹ ضرور ماریا جائے گا مگر موسیٰ نبی دی نبوت دی بھی لوڑ باقی نہیں رہی. ہے سچا نبی اے مگر میں آ گیا مانا اور میرے میلاد تو بعد میری بعثت تو بعد میرے قرآن دی دنیا وچ تشریف آوری تو بعد نزول تو بعد نہ تورات انجیل زبور دی لوڑ نہ پچھلے نبیاں دی نبوت و رسالت تے انہاں دی تعلیم دی لوڑ. فرمایا خطاب دے بیٹے فاروق اج اگر دنیا تے موسیٰ کلیم بھی آئے گا نا نبی بن کے نہیں آئے گا تیرے لجپال آقا محمد دا امتی بن کے آئے گا. نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت محمد مصطفیٰ سب سے آخری نبی محمد مصطفیٰ محمد مصطفیٰ محمد مصطفیٰ محمد مصطفیٰ محمد مصطفیٰ نعرہ حیدری. توجہ ایسا رہے ہیں میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ہدایت لے کے آئے. ہدایت نو پہنچانا میرے آقا دی ذمہ داری سی. میرے نبی نے بحسن و خوبی انجام دیتی اور نبھائی اور مقصد بعثت بالکل 100% پورا فرمایا. پڑھیے اگلی گل اے تے سی ایمان دا پیغام. قبلہ آباد رہیے. اے تے سی ایمان دا پیغام جڑا حضور نے پہنچایا. میرے آقا نے اخلاق دا پیغام میں دیتا. اخلاق دا پیغام میں دیتا. ایک بندہ ہے جیلم نال تعلق رکھتا ہے میں وہ دا نام ہی نہیں لینا. وہ کہندا ہے مینوں نبیاں دی اخلاقیات وچوں اللہ نے خلق عطا فرمایا ہے تے جو زمانے دیاں غلط گلاں تے گندیاں گلاں وہ کر رہا ہوندا ہے. نبی دی نبوت نبی دی اخلاقیات نبی دی تعلیم بخدا اس تو زمین آسمان دا فرق جے. نبی دی زبان تے گالی نہیں آ سکتی. نبی دی زبان تے لوز ورڈ نہیں آ سکتا. نبی دی زبان تے برا لفظ نہیں آ سکتا. میں قربان جاواں میں دساں میرے آقا نے کنج اخلاق حسنہ دی تکمیل فرمائی ہے. امام نور الدین الحیثمی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب کشف الاستار عن زوائد البزار 4 جلداں وچ مؤسسۃ الرسالہ بیروت تو تباہ شدہ میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد 3 صفحہ نمبر 157 اتے میرے آقا دے مٹھڑے بول درج کیتے گئے نے. ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم انما بعثت لأتمم مکارم الاخلاق او کما اے جیو ملنگ جڑے نہر والے پل تے بلا کے آپ پیچھے ہی رہ جاندے نے. اے ویکھ لیو انہیں فرمائش کیتی سی کہ وہ کلام پڑھے ہو جن نے کل جہان بنایا ہے
اس ذات نو سجدے کریا کر اسی پڑھ کے سواد لے کے نعرے مار کے 3-4 ہور بھی پڑھ کے سنا دیتے نہیں جوان ہون آیا جے چل پترا اللہ تیری خیر کرے میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام ارشاد فرماندے نے لوگ میری بعثت دا ایک اولین تے عظیم الشان مقصد اے وے کہ میرے سبب نال مکارم اخلاق دی تکمیل ہوئے عرب لوکان دی اخلاق بہت بگڑے ہوئے سن قبلہ میں نقشہ کھچن لگا آباد رہو میرے پترو توڑا پیار میں نو یاد رہے گا میرے نبی نے آ کے انہاں نو سدھاریا گراوٹ اخلاقی بگاڑ نو میرے نبی نے درست کیتا انہاں دیاں اخلاقی خرابیاں اور قبلہ اخلاقی جتنیاں انہاں دی اندر عیوب سن نقائص سن ساریاں نو سکپ کر کے محاسن اخلاق نل انہاں نو نواز دیتا میں صدقے جاواں دیکھیو ذرا ہویا کہ عرب وچ جدوں میرے نبی آئے لوگ اپنے ماں باپ نو کنڈ کر چکے سن اپنے ماں باپ دے نا فرمان ہو چکے سن ماما دی قدر کوئی نہیں سی ستیلیاں ماما نو تے منڈی جا کے بیچ دیندے سی میں قربان جاواں مصطفیٰ پاک علیہ السلام تشریف لے کے آئے میرے نبی نے دسیا او لوگ ماپے بوجھ نہیں جے ہوندے اے تے جنتاں دیاں ہواواں ہوندے جے اے ماما اے باپ جنت دے حصول دا ذریعہ ہوندے جے میرے نبی نے تبلیغ کینج کی تھی کدی اپنی امی نال پیار دا اظہار کر کے منہ چو مٹھڑے بول بول کے انہاں دی اخلاقی گراوٹ ختم کی تھی ماں باپ نو جڑے تانے دیندے سن انہاں دے او قبلہ انہاں دی اس گراوٹ نو بلندی وچ تبدیل کیتا اپنے عمل نال بھی اپنی حدیث نال بھی حدیث کتھے وے ابن ماجہ شریف اندر موجود ہے ان ابی امامہ رضی اللہ عنہ ان رجلا قال یا رسول اللہ علیہ الصلاة والسلام ما حق الوالدین علی ولدہما قال ہما جنتک و نارک او کما قال میں پنجویں گیر چ گڈی عرب دیاں وادیاں ول پا دیتی جڑا بہ گیا جڑا رہ گیا ہجے بھی نہیں سارے بندے بولے مصطفیٰ پاک کو ایک صحابی نے پوچھیا آقا جی بچیاں دا حق کی ہوندا ہے ماپیاں تے حضور مسکرا کے بولے تیری جہنم میں تیری جنت بھی تیرے ماپے اوے انہاں نو تنگ کرے گا جہنم دا پالن بنے گا تے جے انہاں نو خوش کرے گا جنت دیاں موجاں مانے گا قبلہ سلطانی بابا دیکھیو میرے مصطفیٰ پاک علیہ السلام نے اپنی عمل نل بھی دسیا شہزاد قادری زاہد قادری پیریاں والا تو 94 چک تو ساڑھے پیارے مرید نادی ابا جی بیمار نے اللہ شفاواں والے معاملات فرمائے سب دے ماپیاں لو اے ہواواں دے ٹھنڈے چونکے ہندے جے اے پرونے ہندے جے اللہ دے پتہ نہیں کیڑے ویلے چھوں کر کے جنت چلے جان جناب برادرم قمر الزمان جناب قمر الزمان رامی صاحب انہاں دی امی جان نو اللہ لمبی زندگی شفا والی تندرستی والی عطا فرمائے میرے نبی نے تائی حلیمہ دے پیراں وچ چادر بچھا گئے اپنے عمل نال دسیا ماواں کی ہوندیاں نے اونچی بولا کرے نا میرے نبی نے اپنی زبان نلوی انہاں نو اخلاقی فراز دیتا اور اپنے عمل نلوی ماں باپ دا فرما بردار بنایا تے میرے نبی نے تبلیغ کی تھی انہاں نو دسیا ہر وقت حق کی کردے رہندے صدقے جاواں وڈے ہو کے بچے کہندے جی سانو ساڈے ماں باپ ساڈا حق نہیں دیندے او کملیا انہاں نے تیرا حق تینوں دے دیتا ہن تیری واری ہے تو انہاں دا حق دے او ٹھڈ چ 9 مہینے رکھیا او تیرا حق کی تے تینوں دتا اپنے پاک سینے تو تینوں دودھ پلایا اے تیرا حق کی تے تینوں دیتا انگلی پڑھ کے تینوں تیرے بابے نے چلنا سکھایا موڈیاں تے بٹھایا چھاتی تے لٹا کے اپنے حصے دیاں برکیاں تیرے منہ وچ پائیاں اے تیرا حق کی تے تینوں دیتا اے تو غدار نکل آیا تو بے وفا نکل آیا تو انہاں دا حق انہاں تفویض کرن دی بجائے کھا گیا حق دا غاصب اولاد ہوں
کھاندی ہے ماپے حق نہیں کھاندے صدقے جاواں تے میں لکھی ہے ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا ماں باپ دی عظمت دا انکار نہیں ہو سکتا ماں باپ دی عظمت دا اظہار نہیں ہو سکتا ہے او دریا یارو جیڑا پار نہیں ہو سکتا ہے او دریا یارو جیڑا پار نہیں ہو سکتا تیاراں رشتے داراں دا پیار بجا لے کے ماں باپ دے پیار جیا کوئی پیار نہیں ہو سکتا ماں باپ دے پیار جیا کوئی پیار نہیں ہو سکتا ہے او دریا یارو جیڑا پار نہیں ہو سکتا میرے نبی دی آمد تو پہلے بعثت مصطفیٰ تو پہلے بیٹے آباد رو اللہ تنو خوشیاں تے برکتاں عطا فرمائے میرے نبی نے اپنی بعثت دا حق بحسن و خوبی نبھایا صدقے جاواں اے لوگ کی کر دے سن تیاں نو بوجھ سمجھ دے جائیں تیاں نو در غور کر دیں دے سن زندیاں قبر کٹ کے وچ سٹ کے مٹی پا دیں دے جائیں میرے نبی نے اپنے عمل نل بھی دسیا تیاں بوجھ نہیں ہوندیاں اپنی حدیث نل اپنے قول بول نل بھی دسیا تیاں بوجھ نہیں ہوندیاں روح البیان آقا فرماندے نے لا تکرہ البنات انا ابو البنات تیاں نل نفرت کراہت دا اظہار نہ کریا کرو یہ دیاں ماڑیاں ہوندیاں 1 2 3 4 اللہ مینوں 4 4 کیوں دیندا اللہ میں تو 4 4 کیوں دینا پھر میرے نبی نے عمل نل دسیا تیاں بوجھ نہیں ہوندیاں میرے نبی دی سب تو بڑی تھی حضرت بی بی زینب چھوٹی رقیہ چھوٹی ام کلثوم تے انہاں تو چھوٹی سب تو چھوٹی حضرت بی بی بطول خاتون جنت فاطمہ زہرا صلاۃ اللہ علیہن میں قربان جاواں میرے نبی دی بیٹی ابو داود شریف وچ لکھیا ہویا ہے اور جدوں میرے نبی دے کول آوندیاں سن حضرت فاطمہ زہرا میرے نبی اٹھ کے استقبال کر دے سن متھا چم دے سن ہاتھ پکڑ کے میرے نبی اپنی مسند تے اپنے نال بٹھا دے سن او گویا میرے نبی اپنی امت نو تبلیغ کر دے سن ویکھن والیاں عورتاں نو پتہ لگ جاوے محمد اپنے عمل نال دسن آیا ہے تیاں دا حق نہیں کھائی دا تیاں نو بوجھ نہیں سمجھی دا تیاں تے اپنے ماپیاں وال اللہ دی رحمت بن کے آوندیاں نے میرے نبی نے اصلاح کی تھی گم گستگان راہ نو ہاتھی بنا دیتا صدقے جاواں میرے نبی دا صحابی دہیا قلبی اکثر بندے فرمائش کر دینے انہاں دا واقعہ سناؤ درۃ الناصحین دے پیج نمبر 15 تے لکھیا ہویا ہے صحابہ روایت کر دینے ان دہیت القلبیہ کان کافرن ملکا من العرب عرب شریف دے ایک قبیلے دا سردار سی کافر سردار جدا نام سی دہیا قلبی بنو قلب قبیلے دا آہا تے میرے آقا کریم چاندے سن ایک کلمہ پڑھ لوے کیونکہ 700 بندے ایدے ماتحت سن ایدے قبیلے دے افراد میرے نبی دا دل سی 700 بندے ایدے پچھے پچھے میرے غلام بن جان گے اللہ دے سچے بندے بن جان گے اللہ دے حضور چک جان گے بت پرستی چھوڑ دیں گے میرے نبی نے دعا مانگ دی تھی اللہم ارزق الاسلام الہ دہیا اے الہ قلبی دہیا اے اللہ دہیا قلبی دے دل چ ایمان پیدا کر دے ایدروں سلطانی صاحب ایدروں مصطفیٰ دے ہونٹاں تو الفاظ جدا ہوئے تے ادھروں قبول بارگاہ خدا ہوئے
نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہر صحابی نبی مصطفیٰ کی عالمی اے جیویں اے 1.5 گھنٹے تو تھرماس چ جیویں دودھ پتی گرم ہے نا انج گرم ہو کے بولنا جی اگر گرم ہو کے نہیں بولنا اسی تانوں ٹھیٹھ نہیں کردے نیویں پا لو بخدا اسی تانوں شرمندہ نہیں کران گے جے تتے ہو کے بولنا ہے جذباتی ہو کے تے پھر ساڈا ساتھ دینا جی لاؤ جی نعرہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد محمد مصطفیٰ آمینہ کا لاڈلا آمینہ کا لاڈلا ایدہ جواب دسیو ذرا سب سے آخری نبی کہنا ہے سب سے آخری نبی ہون کبھا جی آمینہ کا لاڈلا سب سے آخری نبی آمینہ کا مستوں کے لاڈلا سب سے آخری نبی آمینہ کا لاڈلا آمینہ کا لاڈلا نعرہ حیدری پیر بشیر شاہ الہاشمی پیر ظہیر شاہ الہاشمی آباد رہو میرے بچیوں مصطفیٰ پاک علیہ السلام نے دعا منگی دعا قبول ہو گئی میرے آقا نے نماز پڑھائی نماز پڑھا کے صحابہ والنوں رخ زیبہ پھیریا جبریل کے قدم چوم کے جھوم کے گندے سونیوں دعا قبول ہو گئی اللہ فرماندہ جے لقد زینتو بالایمان قلب دہیا میں دہیا قلبی دے قلب نو دل نو نور ایمان نل سجا دیتا ہے آگیا جے 700 بندیاں نو نال لے کے پتر تیرے ہتھاں دی اللہ خیر کرے توجہ چاہی دیئے میں نو مصطفیٰ دی بارگاہ چایا اسی تے اپنیاں دے دل نہ جت سکے اسی سگے پراما نو راضی نہ کر سکے ساڈا تے ظرف ایڈا ڈگیا ہویا اسی تے سگے چاچے کو معافی منگنی پوے تے مچھاں نو تا دے کے چاچے دے گھر جانے ہیں چاچا ہوئے گا تے گھر ہوئے گا معافی منگن آیا دینا ہے تے ٹھیک نہیں تے اسی جا رہے ہیں اسی تے پھپھیاں نو اکھاں بھی کھانے ہیں اور میرے نبی میلاد والے حبیب خدا دا کردار تے ویخ کڈا بلند ہے کافر ہجے کلمہ نہیں پڑھیا باقاعدہ کلمہ نہیں پڑھیا ویسے اللہ نے دل نو سجا دیتا نور ایمانی نل آیا میرے نبی اٹھ کے کھلوتے استقبال کیتا ودع رداءہ الظہری موڑیاں تو اپنے چادر اتاری وباسطہ علی الارض میرے نبی نے زمین تے بچھا کے اشارہ کیتا دہیا ایتھے بیٹھ جا او دا دل اللہ نے نور ایمانی نل سجایا سی نیلا دیلا تے نہیں سی اے صدیدہ اور مصطفیٰ پاک دی چادر پاک نو رافعہ رداءہ چمیاں چم کے قبلہ پہلے چمیاں چم چم کے چم کے چم چم کے چم کے چم چم کے وضعہ علی رأسی و علی عینیہ ایک باری چمدائے تے سر تے رکھ دے دوجی باری چمدائے تے اکھاں تے لاؤندہ ہے کیونکہ دل نو اللہ نے نور ایمان نل سجا دیتا نا اور جنہ دے دل ایمان نل نور و نور ہون اوہی تے محمد دیاں منصوب چیزاں نل پیار کر دینے نا اوہی تے حضور دیاں نسبت والیاں چیزاں دا حیا کر دینے جڑا نبی پاک دی منصوب چیز نو گالی دے وے سمجھ لو ایمان تو خالی ادنال بیت ساڑی بندی نہیں ہے او پاویں اہل بیت ہون پاویں اصحاب ہون جڑا نبی دیاں منصوب چیزاں دا شکوہ کرے او دا ایمان کوئی نہیں ہے میں قربان جاما میرے نبی پاک علیہ السلام دے سامنے بیٹھ گیا میرے نبی دی چادر نو اکھا نل لا کے گھندے سونیوں توڑا ظرف ہے تسی میرے پیرا تھلے بچائی مگر میں جاننا ماں اے چادر پیران دے تھلے لین واسطے نہیں اے دے سران دا تاج بنان واسطے وے پتر تیری آنکھ دی نمی نو اللہ قبول کر لوے یا سچا عشقی جد کلو امریکہ بھی درد ہے صدقے جامع مصطفیٰ پاک نے کلمہ پڑھایا صحابی نے کلمہ پڑھیا ایمان دسیا اسلام دسیا مصطفیٰ پاک نے نماز روزہ حج زکاة دا ابلاغ تبلیغ کی تھی تے نعرے مار کے رو
پیا ہچکی بج گئی حضور نے فرمایا کیوں روئے کہندے حضور مینوں میرے گناہ یاد آ گئے نے مصطفیٰ پاک نے فرمایا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار کوئی گل نہیں جدوں توبہ کر لئیے اللہ سارے گناہ بخش دیندا ہے جنتاں وچ گھر بنا دیندا ہے صدقے جاواں کہندے حضور میرے گناہ چھوٹے گناہ نہیں میرے گناہ پہاڑاں نالوں وڈے نے حضور استفسار کرن لگے دس ذرا کی گناہ کیتے لوگ کہندے حضور میں اپنے قبیلے دیاں 70 بچیاں نو اپنے نہ ہتھاں نال قبراں کڈ کڈ کے دفن کیتا زندیاں در قبر کر دتیاں اللہ قرآن وچ فرماندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ او منظر کیسا ہوے گا جدوں زندہ ٹویا کڈ کے دبی ہوئی بچی نو پوچھیا جائے گا دس ننیے پریے ننیے شہزادیے کیوں تینوں قبر وچ دبیا گیا زندی نو صدقے جاواں دہیا قلبی کہندا سونیو 700 کڑیاں نو زندہ درگور کیتا پھر ایک دہاڑے میں اپنی سگی بیٹی نو ننی جی شہزادی نو میں اپنی بیوی نو آکھیا نوا تلا کے کپڑے پوا دے میں نہ لے کے جانا ہے میری بختوں والی بے خبر بیوی نے حالات تو آگاہ نہیں سی اُڑ دلا کے تلا کے زلفاں چ کنگھی پھیری اکھاں چ سرما لایا نوا جوڑا پہنایا میرے ہاتھ چ ہاتھ پکڑایا حضور میں لے کے اپنی بیٹی نو نکلیا میری بیٹی میرا ہاتھ چم دیئے کہہ دیئے بابا تہاڈا شکریہ تسی مینوں اپنے نال لے کے آئے ہو حضور میں جنگل وچ پہنچ گیا میں اپنی بیٹی نو قریب بٹھایا میں کئی نال ٹپے مارنے شروع کیتے حضور مٹی جدوں اڑدی سی پتھریلی زمین تو میرے کپڑیاں تے ڈگدی سی میری داڑھی چ آ کے گرد و غبار پیندا سی میریاں زلفاں تے میریاں داڑھی دے بالاں وچ میرے رخ و رخسار تے گرد جمی میری بیٹی آ کے میری داڑھی نو صاف کر دیئے میرے کپڑیاں نو چھاڑ دیئے حضور میرے نال پیار دا اظہار کر دیئے انہوں پتہ ہی نہیں سی میں قبر کیوں کڈ رہا وا جدوں قبر نکل گئی میں تکا دیتا میری شہزادی لڑکھڑا کے وچ ڈگے ہاتھ بن کے کہندی ہے ابو نہ مارو میں بھی اللہ دی پیدا کی تھی مخلوقا میں تواڈی چھاتی تے لیٹ کے تواڈے منہ وچوں برکی اپنے منہ وچ لیندی رہیاں بابا مینوں انگلی پھڑ کے ٹرنا سکھایا جائے حضور مینوں ترس نہ آیا میں مٹی پا دیتے میری بیٹی دیاں چیخاں مینوں اج بھی سون نہیں دیندیاں میری بیٹی دیاں سسکیاں میرے کناں چ پگھلے ہوئے سیسے دی طرح آ کے ٹکران دیاں نے میریاں سماعتاں نو روز لہو لہان کر دیاں نے حضور میں بخشیا نہیں جانا جبریل نے آ کے قدم چوم کے نعرہ مار کے آکھیا یا رسول اللہ دہیا دا متھا چوم کے کہہ دیو دا پیغام آیا جے اے دہیا فکر نہ کر جدو تو ساڈا تے ساڈے محبوب دا نام جپ کے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا نا اسی تیرے سارے گناہاں دیاں کتاباں اتے رحمت دا قلم پھیر کے ساریاں دے سارے گناہ مٹا کے رکھ دیتے نے آباد بسم اللہ بسم اللہ آباد ربو ساریاں دی توجہ ہے جی اللہ پاک مشکل کشائیاں فرمائے توجہ ہے ساریاں دی ایک ہور کلام پڑھن لگا سی لیکن ٹائم میں انہوں ویکھیا کہ اوور ہو چکے
میں جلدی نل تقریر نو مکالمہ تاکہ تشنگی نہ رہ جائے. جو میں کتاباں چو کڈ کے لے آیا، میں کل سیالکوٹ خطاب سی جیسا کہ میں ذکر کر دیتا، جاندیاں بھی کتاباں نال لے گیا پڑھدا گیا، آندیاں بھی پڑھدا آیا، تاکہ میں تانوں کوئی سونیاں جیاں گلاں سنا کے جا سکاں. تقریر دی تانوں سمجھ آئی ہے؟ حضور دی بعثت دا مقصد کی ہے؟ تیاں نو زندہ دفن کرن والیاں نو نبی پاک علیہ السلام نے اے روشنی عطا فرمائی کہ وہ تیاں نو رحمت خدا سمجھن لگ پے. تیاں نو جائیداد چ پورا پورا حصہ جس طرح قرآن پاک نے دسیا بیٹے تو ادھا حصہ دین لگ پے. اور اخلاقی حوالے نال ایک بہت بڑی خرابی یتیماں دا حق کھانا عرب لوگاں وچ پایا جاندا سی. اج بھی جڑے لوگ یتیماں دا حق کھاندے نے نا، اے ابو جہل تے ابو لہب دے رشتہ دار نے. لو دے رشتہ دار نہ ہون، عادت والوں تے رشتہ دار ہی ہوئے نا، کیونکہ تیاں دا حق کھانا، تیاں دا حق کھو کے پتران دے حوالے کر دینا، یاد رکھو ایک کفار عرب دا طریقہ ہے. مصطفیٰ پاک نے تیاں دا حق دلوایا، یتیماں دا حق کھانا اے ابو جہل تے ابو لہب دا طریقہ، شیطان دی راہ تے چلن والیاں دا طریقہ. میرے نبی پاک علیہ السلام نے یتیماں نال پیار کر کے کدی اپنے عمل نال دسیا، کدی اللہ دا قرآن سنایا، کدی عید والے دن یتیم نو موڈیاں تے بٹھا کے وکھایا، کدی اپنی زبان نال دسیا انا وکافیل الیتیم فی الجنت ہاکذا، کہ میں اور یتیم نو پالن والا بندہ جنت وچ انج اکٹھے ہوواں گے جویں آمنہ دے لال دیاں دو انگلیاں اکٹھیاں نے. رب تعالی نے حضور دی بعثت دا مقصد بھی رکھیا، یتیماں دا حق حضور دے ذریعے نال دلایا. اللہ دا قرآن مصطفیٰ نے لوکاں تک بہم پہنچایا. اللہ دا پیارا کلام چوتھا پارہ سورہ نساء دی آیت نمبر 10، ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا. اگر کسی بندے نے یتیم دا حق کھادا جے، او میرے بزرگوں چلو جلدی جلدی او دا حق واپس کر دیو. اور ڈاڈیاں راتاں جے قبر دیاں، ڈاڈے دن جے میدان حشر والے کچے چٹھے کھول کے سامنے آ جانے. اے جنہ واسطے حرام حلال ایک کیتی کھلوتا ہے، انہاں نے پتہ نہیں ختمی دوانا ہے کہ نہیں دوانا، انہاں نے جنازہ پڑھ کے پھول پھول جانا ہے. اپنی فکر کر لئیے. اللہ فرماندہ ہے جیڑے بندے ظلم کر کے یتیمان دا حق کھاندے نے، اگرچہ اس سامنے نظر آندہ ہے کہ پیسے انہوں نے ہڑپ کیتے نے، لیکن جہنم دی اگ انہوں نے اصل وچ ایکچولی در حقیقت اپنے شکمہ وچ بھر لئی، جتھے انہوں نے جانا ہے وَسَيَصْلَوْنَ سَعِيرًا. جہنم دیاں شولے مار دیاں وادیاں انہوں دا ابدی تے دائمی ٹھکانا ہے. میرے نبی نے اپنے عمل اور اپنے قول نل دسیا یتیماں دا حق نہیں کھانا. اور ایک بڑی وڈی لت سی، عرب دے لوگ شراباں پیندے سن، جوے کھیڑ دے سن قبلہ، اور تیران دے نال فال کٹ دے سن. ماڑی ماڑی گل تو جویں اج بھی ساڈے مسلمان او جی کالی بلی رستہ کٹ گئی جی ہن نہیں سفر کرنا، او جی کان بول پیا جی اج انج ہو جانا ہے. یہ ساریاں گلاں بے بنیاد نے. میرے نبی نے آ کے جڑ تو اکھاڑ دتیاں گلاں. صدقے جاواں اللہ دا قرآن بولیا 7واں پارہ سورہ مائدہ دی آیت نمبر 90. جنہاں نوں چس آ گئی ہے ہاتھ اٹھا کے میرے نال رل جان گے. تاجدار ختم نبوت، اصل تقریر اے جے، اصل تقریر آجے تاجدار ختم نبوت. میلاد دا مقصد تخلیق مصطفیٰ دا مقصد، بعثت مصطفیٰ دا اولین مقصد. اللہ دا قرآن فرماندا ہے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والازلام والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون. تقریر میری مکن لگی قبلہ. اللہ فرماندا ہے ایمان والیو شراب پینا شیطانی عمل گندا کام، تمیز ہی نہیں رہندی بندے نو ماں نال
गल कर रहे हैं, भैन नाल कर रहे हैं कि बीवी नाल कर रहे हैं कि कोई महल्ले दी औरत है, सेंस खत्म हो जाती है। शराब शैतानी काम जे, जुआ शैतानी काम जे। कई बंदे कहते हैं शाह जी तुसी कहंदे हो जुए च बरकत नहीं, वो फलाना बंदा ओदा काम ही जुए दा, अद्धे शहर दा मालिक है। ओ कमीनिया तू हजे सबर कर, अद्धे शहर दा मालिक बन गया है ना। वो कीड़े भी ते ऐसे बेगैरत नु पैने ने जिन्ने सूद खादा, जिन्ने हराम ज़दगियां कीतियां, जिन्ने जुए खेले ते जुए खिडाए। जुआरी बंदे दे रिज़क च बरकत नहीं आ सकती। मैं गल कोलों नहीं पिया करदा, अल्लाह दा कुरान झूठा नहीं हो सकता, मुस्तफा दी जुबान दा फरमान झूठा नहीं हो सकता। सदके जावा अल्लाह फरमांदा है जड़ियां फालां कढ़दे जे ना, झूठियां फालां बुत्तां दे उत्ते आके चढ़ावे चढ़ांदे हो, ये भी शैतानी कम। खून सुटदे हो बुत्तां उत्ते, ये भी शैतानी कम। तीर सुट के फाल कढ़दे हो, ये भी शैतानी कम। इन्हां नूं छड्ड देवो। सदके जावा मेरे नबी ने जड़ तो उखाड़ दित्तियां ए बुराइयां। और फिर एक गंदी आदत सी अखलाकी रज़ाइल विच, एक बहुत बड़ी खामी अरब लोगां अंदर, माड़ियां ते जुल्म करदे सन, इंसानां नूं मंडियां विच वेचदे सन। माड़े बंदे दी ते वैल्यू ही कोई नहीं सी। अबू लहब ते अबू जहल वर्गे वड्डे वड्डे चौधरियां दा तूती बोलदा सी। हजरत बिलाल हबशी जैसे कामिल इंसानां नूं ए इंसान भी नहीं सी समझदे। नऊज़ु बिल्लाह पत्थरां ते लिटांदे सन, कोड़े मारदे सन। अम्मार बिन यासिर जैसे उम्दा लोगां नूं आगे च सुटदे सन। मैं सदके जावां मेरे नबी ने आके इन्हां दे अफ़आल कबीहा दी नफी की थी। हुजूर ने इरशाद फरमाया, सही बुखारी दी हदीस नंबर 2443 ते हदीस नु खत्म तकरीर नु खत्म करन लगा अपने कलाम ते सदके जावां मेरे नबी दे मकसदे बेअसत वाली तकरीर दा इख्तिताम हो चला जे। अनस इब्न मालिक रदियल्लाहु अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम उनसुर अखाका ज़ालिमन औ मज़लूमा औ कमा का। हुजूर दी हदीस अजीब मतलब इस हदीस दा पहले लफ्जी तर्जमा सुनो। हुजूर फरमांदे ने उनसुर फेले अमर वाहिद मुज़क्कर हाजिर वाला सीगा। हुजूर फरमांदे ने तू मदद कर अखा का अपने भाई दी जालिमन औ मजलूमन, तेरा भरा जालिम होवे ते भावें मजलूम होवे। हुण बंदे सुन के हैरत दे समुंदर च गोता जन हो जांदे ने, भाई जालिम दी भी मदद करनी है ते मजलूम दी भी, एदा की मतलब है? मेरे मुस्तफा पाक दी हदीस दा मतलब है अगर मजलूम है तुहाडा भरा ओदा साथ देवो, हक दी आवाज बना, मजलूमियत दी सदा ते नवा बन के जुल्म दी वादी विच गूंज जावो। अगर तुहाडा भरा जुल्म कर रहा है ओनू फड़ के समझाओ, ओनू कुरान सुनाओ, मेरा फरमान सुनाओ, ये ओदी मदद है। ओनू दसो इज्जत ते जुल्म कर रहे हैं, ये भी तुहाडे साडे जैसा इंसान है। तकरीर मेरी मुक गई, मेरे नबी करीम आ गए। सदके जामा हुजूर दा मिलाद हो गया। और जड़े सदियां तो लहू दे प्यासे सन, एक दूजे दे खून नाल होली खेडना किबला कारनामा समझदे सन। अल्लाह दे हबीब ने अपनी तबलीग दे जरिए नाल हिदायत कन्वे करके उन्हां नूं परा परा बना दिता। दुनिया मोहब्बत दा गहवारा बन गई। इसी वास्ते मैं लिखी है अरबी आका आए दुनिया सज गई है, रब ने करम कमाए दुनिया सज गई है। बोलो ना अरबी आका आए दुनिया सज गई है, बोलो अरबी आका आए दुनिया सज गई है। मुक गईया ने गम दियां सारियां तुप्पां ने, मुक गईया ने गम दियां सारियां तुप्पां ने। करम दे बदल छाए दुनिया सज गई है, सज गई है, सज गई है,
سج گئی ہے اللہ کرم کمائے دنیا سج گئی ہے قادری صاحب دی آواز ملاؤ تے کہو عربی آقا آئے دنیا سج گئی ہے عربی آقا آئے دنیا سج گئی ہے ڈاکٹر نوید خرم صاحب کے والد بیمار نے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے اور موسیٰ تنویر دی والدہ بیمار نے اللہ پاک جل شانہ شفاواں والے معاملات فرمائے کب عربی آقا آئے دنیا سج گئی ہے نعرہ مار کے کبو عربی آقا آئے دنیا سج گئی اج او آیا جے دی خاطر اللہ نے اج او آیا جے دی خاطر اللہ نے دو میں جہان بنائے دنیا سج گئی ہے رب نے کرم کمائے دنیا سج گئی ہے تو بولو عربی آقا آئے دنیا سج گئی ہے عربی آقا آئے دنیا سج گئی ہے قرشی آقا آئے دنیا سج گئی ہے مکی آقا آئے دنیا سج گئی ہے شرکت لے کے غرب دیاں اجماوانوں شرکت لے کے غرب دیاں اجماوانوں پتر رب ورتائے دنیا سج گئی ہے کبو پتر رب ورتائے دنیا سج گئی ہے اور بار چار ہو گیا جے کرم دے بدل چھائے دنیا سج گئی جنہ دے ہاتھ اٹھے نہیں اور تو اڈی کیا بات ہے کرم دے بدل چھائے دنیا سج گئی کبو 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 کرم دے بدل چھائے دنیا سج گئی ہے کرم دے بدل چھائے دنیا سج گئی ہے مولا کرم کمائے دنیا سج گئی ہے نعرہ سناؤ نا عربی آقا آئے دنیا سج گئی ہے بستی بستی اہل سنت نے دیکھا بستی بستی اہل سنت نے دیکھا انج میلاد منائے دنیا سج گئی ہے ایک بار میرا خیال جناب کاشف صاحب نے ہاتھ کھڑے کیتے نے کیا بات ہے کہ بلا میں راضی ہو گیا تو آڈے تھے حالانکہ تو آڈے ورگے اسٹیٹس والے بندے مولویاں اگے ہاتھ نہیں چکتے کیا بات ہے اللہ تعالیٰ ڈبل جزامہ عطا فرمائے اور ربی آقا آئے دنیا سج گئی ہے بولو نا عربی آقا آئے دنیا سج گئی ہے عربی آقا آئے دنیا سج گئی ہے خون دے پیاسے بن گئے بھائی بھائی ظہیر خون دے پیاسے بن گئے بھائی بھائی ظہیر جھگڑے رب مکائے دنیا سج گئی ہے پروفیسر فاروق زیدی صاحب کی کمی محسوس ہو رہی ہے لیکن وہ ایس مسجد نالوں بہتر مسجد وچ جا کے جمعہ پڑھ رہے ہون گے کہ بلا اللہ عزتاں وچ اضافہ فرمائے عمرہ شریف قبول فرمائے اسی پروفیسر صاحب نو یاد کر رہے ہیں تے دعا کر رہے ہیں عربی آقا آئے دنیا سج گئی ہے بولو مدنی آقا آئے دنیا سج گئی ہے یار زندہ صحبت باقی پاکستان زندہ باد اسلام زندہ باد وما علینا الا البلاغ